کریم آقا مدنی لاجپال نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا رمضان المبارک شریف دے حوالے دے نال میری امت نو اللہ تعالیٰ نے 5 ایسیاں فضیلتاں عطا کیتیاں نے او فضیلتاں اللہ تعالیٰ نے پہلے کسے امت نو عطا نہیں کیتیاں او میری برکت نال اللہ نے صرف میری امت نو ہی عطا فرمائیاں نے 5 فضیلتاں رمضان المبارک شریف دے حوالے نال میرے تواڈے پیارے آقا علیہ السلام نے فرمایا صرف میری ہی امت نو اللہ نے عطا کیتیاں نے یا رسول اللہ او کیڑیاں فضیلتاں نے کریم لاجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی فضیلت فرمایا میری امت دے روزے دار دے منہ وچوں نکلن والی جڑی بو ہے اے بو میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دی بارگاہ دے وچ مشک نالوں بھی زیادہ پسند کیتی جاندی ہے روزہ رکھدا ہے بندہ پانی نہیں پیتا اے جناب علی منہ دے وچوں آواڑ آن لگ پیندی ہے بو آن لگ پیندی ہے اس بو نو برا نہ سمجھی میرے آقا علیہ السلام نے فرمایا میری برکت دے نال میری نسبت دی برکت دے نال میری امت نو اللہ نے فضیلت عطا کیتی ہے میری امت دا روزے دار جڑا رب واسطے بھکھا تے پیاسا ہے اے دے منہ دے وچ جیڑی بو پیدا ہو جاندی ہے او اللہ دے نزدیک او جناب علی مشک دی خوشبو نال بھی زیادہ پسندیدہ ہے دوجے نمبر تے میرے آقا علیہ السلام نے فرمایا اے جڑا میری امت دا روزے دار ہے میرے آقا علیہ السلام نے فرمایا میری امت دے روزے دار دے واسطے دریا دیاں مچھلیاں بھی دعاواں منگدیاں نے اللہ یا رسول زندہ باد میری امت دے روزے دار دے واسطے جن نے رب دی رضا واسطے روزہ رکھے آئے اے دے بخشش دے واسطے دریا دیاں مچھلیاں کی دعاواں منگدیاں نے اچھی بولو سبحان اللہ اے ساریاں برکتاں جے نسبت رسول دیاں اے میرے آقا علیہ السلام دی نسبت دیاں ساریاں برکتاں جے اللہ اکبر و کبیرہ ہر بندے نو جناب علی روزے دار دے واسطے دریا دیاں مچھلیاں دعاواں کرن تیجے نمبر تے جیڑی میری نسبت دے نال میری امت نو روزے داراں نو اللہ تعالیٰ نے فضیلت عطا کیتی میرے آقا فرماندے نے ہر دن جیڑا رمضان دا مہینہ ہوندا ہے ہر دن اللہ جنت نو مزین فرماندا ہے اللہ جنت نو آراستہ فرماندا ہے اللہ جنت نو سجاندا ہے جنت تے پہلے ہی بڑی سونی ہے اونوں اللہ مزید سجا کے مزین کر کے سوار کے اللہ جنت نو فرماندا ہے اے جنت ان قریب میرا بندہ اے دنیا دیاں مشقتاں تو جان چھڑا کے دنیا دیاں مشقتاں تو چھٹکارا حاصل کر کے ان قریب تیرے وچ پہنچن والا ہے ان قریب ہے میرا بندہ دنیا دیاں مشقتاں تو جان چھڑا کے جان چھوٹ جائے گی دنیا دی مشقتاں تو لیکن اے کہ رب واسطے جنہیں مشقتاں برداشت کیتیاں نے اللہ تعالیٰ انہوں ایتھے بھی اچھا کرے گا اور انشاءاللہ قیامت والے دن بھی اچھا ہی ہوئے گا جی رب دے واسطے جنہیں مشقتاں برداشت کیتیاں اللہ اکبر ہر روز جنت نو مزین کیتا جاندہ ہے ہر روز جنت نو سجایا جاندہ ہے سواریا جاندہ ہے فرمایا جاندہ ہے جنت ان قریب میرا بندہ اے دنیا دی مشقتاں تکلیفاں تو چھٹکارا حاصل کر کے ان قریب تیرے وچ پہنچ جائے اللہ اکبر و کبیرہ تیجی فضیلت نسبت مصطفیٰ دی برکت دے نال چوتھی فضیلت اس امت نو جیڑی عطا کیتی گئی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں بھی اے مہینہ ہوندا ہے اس مہینے دے آوندے ہی جننے سرکش شیطان ہوندے نے انہاں ساریاں نو قید کر دتا جاندا ہے تے انہاں نو پورا مہینہ نہیں کھولیا جاندا تاکہ میرے امتی آزاد ہو کے شیطان تو بچ کے تے خالص رب واسطے او دی عبادت کر سکیں شیطان قید ہو جاندے شیطان قید ہو جاندے ہیں شیطاناں نو قید کر لیا جاندا ہے اس مہینے تے پورا مہینہ کھولیا نہیں جاندا شیطان ویسے دو طرح دے ہوندے نے جنہاں وچ بھی ہوندے نے انساناں وچ بھی ہوندے
دو طرح دے ہوندے قرآن پاک وچ دوواں دا ذکر ہے تو بہرحال یہ کہ وہ جنہ والے جڑے نے انہاں نوں تے اللہ تعالیٰ نے قید کر رہا جڑے انساناں وچ ہوندے نے اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرو اللہ انہاں تو محفوظ فرمائے اللہ انہاں تو بچا کے رکھے کہ جڑے جناب علی اس مہینے وچ بھی بعد نہیں ہوندے ہیں اللہ اکبر تو اے بھی نسبت مصطفیٰ دی برکت شیطاناں نوں قید کر لیا جاندا ہے اللہ اکبر کبیرہ پنجویں فضیلت نسبت مصطفیٰ دی برکت دے نال اے سنو توجہ فرماؤ میرے آقا علیہ السلام نے فرمایا اس مہینے دی جدوں آخری رات آوندی ہے اس مہینے دی جدوں آخری رات آوندی ہے اللہ تعالیٰ دی طرفوں اعلان ہوندا ہے اللہ فرماندا ہے اے میرے فرشتیوں گواہ ہو جاؤ اے جنہ لوکاں نے میری رضا دے واسطے روزے رکھے میں انہاں ساریاں دی بخشش فرما دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ صحابہ کرام نے عرض کیتی یا رسول اللہ او جڑی رات آوندی ہے جس رات نو اے روزے داراں دے واسطے بخشش دا اللہ اعلان فرماندا ہے یا رسول اللہ کیا او شب قدر ہوندی ہے او شب قدر والی رات ہوندی ہے اس رات نو اعلان ہوندا ہے میرے نبی فرمایا نہیں شب قدر دی تے بڑی فضیلت ہے شب قدر دی تے بڑی شان ہے اے تے عام جیڑی آخری رات ہوندی ہے جنوں چاند رات کہا جاندا ہے اس رات نو اعلان ہوندا ہے تے میرے صحابہ دسو تے صحیح جدوں کوئی مزدور اپنی ٹھیک ٹھاک مزدوری کر لیندا ہے پھر اونوں اودی اجرت ملنی چاہیے یا نہیں ملنی چاہیے صحابہ عرض کیتی یا رسول اللہ اونوں تے اودی پوری اجرت ملنی چاہیے میرے نبی نے دس چھڈیا اے جڑے روزے دار نے اے اللہ دے مزدور نے انہاں دی مزدوری اللہ تعالی رمضان دی آخری رات اے عطا فرماندا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی بخشش دا تے دوزخ تو براعت دا اللہ تعالیٰ اعلان فرما دیندا ہے انہاں نوں میں بخش چھڈے اے بخشے گئے ہاں جی اے بخشے گئے نے تے دعا کرو کہ جنہاں دی بخشش دا اعلان چاند رات نوں ہو رہا ہے وہ عید والے دیہاڑے بخشش والیاں دے وچ ہی رہن کیونکہ عید والے دن شیطان کھل جاندا ہے پورے مہینے دی انہیں کوڑ کڈنی ہوندی ہے تے پھر مڑیاں نے بڑے بڑے پلان کیتے ہوندے نے وہ نہیں پھر دیکھتے بھی اللہ دے بندے ایڈی محنت دے نال عبادت کیتی ہے ایڈی محنت دے نال روزے رکھے اور سارے اعمال کیتے عید والے دن پھر انہوں جے روڑ دے تو انہوں عقل مند تے کوئی نہیں کسی نے کہنا ہاں جی دیکھو نا